خصال کردہ دے نال اسی سارے اس جگہ تے اکٹھے ہوئے ہیں. اللہ کریم اس بابرکت مہینے دا صدقہ اساں ساریاں دی یادری قبول فرمائے. اسٹیج دی زینت تمام علماء کرام حفاظ کرام جتنے احباب جتھوں کتھوں بھی تشریف لے کے مجھ سمیت آئے ہو میرا کریم اللہ مل بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے. ہر دا پڑھنا پڑھانا ساڈا سننا سنانا اپنی بارگاہ قبول فرمائے. ماشاءاللہ حضرت علامہ مولانا قاری محمد شعیب صاحب آپ دے والد گرامی انہاں دی محنت نال کاوش نال تواڈے ساریاں دی محنت نال اللہ کریم نے اے کرم فرمایا اور اے بزم سجی. اللہ تعالیٰ اس طرح سانو دین دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے. چونکہ یہ محرم الحرام شریف دا مہینہ ہے میرے تو بعد انشاءاللہ خصوصی بیان ہوئے گا وہ انشاءاللہ شہادت بھی سنان گے. میں چند منٹ دی گفتگو عرض کر کے اس تو بعد اجازت چاہاں گا میرا کریم اللہ صحیح معنی دے نال گفتگو کرنے دی تھوڑیاں سماعتاں دے حوالے کرنے دی اور میرے تقریر کرنے تو بعد اللہ تعالیٰ سندوہاں گرم اس تے عمل دی توفیق عطا فرمائے. ایک واری اب آپ محبت نال سبحان اللہ پیش فرماؤ. الحمدللہ الحمد لولیہ والصلاة والسلام علی نبیہ والوزن والعدل والفضل والنظم والعزم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإحسان وبإعلان وبإتقان وبسبحان وبإعلان وبإتقان وبسبحان وبإرفان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأحدا بلا مدد وجدد ونسب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مكاظم له ولا مضاني له ولا مضارع له لا جلد بلد ولد جسد رسو جزو نزو عزم له ولا جذب وصف عيب كعب بيت خصم له ولا مقارن له ولا مكاظم له ولا مضاني له ولا مضارع له ولا مناظر له ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ولكي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال. ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وملجأنا ومأوانا مؤيدنا مخدومنا منظومنا معشوقنا مقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأحسن الخلق وأجمل الخلق وأحسن الخلق وأجمل الخلق وأكمل الخلق وأنور الخلق من الحسن والصدارة والولاية والحكاية والعناية والهداية والأمانة والإمامة أعلانا وأجلانا وأتقانا وأزهدنا وأرفقنا وأنورنا وأخترنا وأكبرنا أحمر أنور أجدر أطفل أوسك أجمل أكمل له. ثم نشهد أن سيدنا وحبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا ووصلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو عدوة نظمة قدوة رتبة أسوة حسنة
وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى بدر الدجى صدر الأولى نور الهدى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى سبحان الله فكان قاب قوسين أو أدنى اللہ کیا بات کیا بات ماشاءاللہ شعیب صاحب دی جڑا میں پڑھ چھڑیا تے تساں ماشاءاللہ سبحان اللہ وی انج آکھیے بے جویں تسی کشمیر والا بارڈر اج ہی فتح کر نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ حافظ نگری نانے دی اللہ حافظ نگری نانے دی او میں سفر طویل تے جاؤں جنہوں سمجھ آیا کہ سبحان اللہ اللہ حافظ نگری نانے دی او میں سفر طویل تے جاؤں سڑے عاجز زہرا جائیاں دا او میں کربل ڈیرا لوں علی اصغر اکبر تے قاسم میں اپنے بال کو تے معاشر تائیں نہ کوئی پڑسی او جی میں قرآن سناؤں تے معاشر تائیں نہ کوئی پڑسی نہ کوئی پڑسی او جی میں قرآن سناؤں پھر سارے مل کے کیوں نہ آکھیے جے کربل ڈیرا لایا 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 نے دا دین بچایا سادہ پیر حسین جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا سادہ پیر حسین او ساڈا پیر حسین او بندہ بولے شرابیاں کبابیاں نال گل ہی کوئی نہیں سننی سارے بیٹھے ہو جڑے حسین نو پیر بندے ہو ہاتھ باہر کڑ کے جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا سادہ پیر حسین او ساڈا پیر حسین جو دی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے حسین دسیا رضا خدا دی اے ناز وچے نیاز وچے سلام پھیرن تو بعد لوگو نماز ہوندی ہے سب دی پوری حسین سجدے چ سر کٹایا حسین اج وی نماز جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا جے دا دین بچایا سادہ
پیر حسین او ساڈا پیر حسین ہتھ جین ٹورے سب اپنے جوان نے نیزے تے سنایا جنہیں رب دا قرآن ہتھی جین ٹورے سب اپنے جوان نے نیزے تے سنایا جنہیں رب دا قرآن جیسا بدلاشا چایا جیسا بدلاشا چایا سب بدلاشا چایا جیسا جدے سارے کٹوایا ساڈا پیر حسین جیسا بدلاشا چایا جیسا بدلاشا چایا جیسا جدے سر کٹوایا ساڈا پیر حسین جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا اچھا جی اصل دوئے پڑھنا تے سانو تو اور بھی بہت ڈھیر ساریاں محفلاں ہیں کیوں جی حسین پاک دا لنگر کھاندے ہو نا جی ایسی زبان نو بندہ آگ لا چھڑے جڑی بغیرت واسطے بولے پر ابو بکر صدیق واسطے نہ بولے اللہ ایسی زبان دا کیا فائدہ جڑی شرابیاں واسطے بولے پر مولا حسین واسطے نہ بولے کیوں جی ایسے ہتھاں دا کی فائدہ جڑے پی ٹی آئی دے جلسیاں وچ ہاتھ کھلون تے مولا حسین دے ذکر وچ نہ اٹھن ایسے ہتھاں دا کیا فائدہ جڑے جناب سیاسی جلسیاں وچ اٹھن پر عباس دے نام تے نہ اٹھن ان ہتھاں دا کیا فائدہ اس زبان دا کیا فائدہ جیڑا بندہ چاہندا ہے مولا حسین راضی ہو جان کنجوسی نہیں کرنی مل کے پڑھنا ہے جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا جے کربل دین بچایا ساڈا پیر حسین او ساڈا پیر حسین بڑی سارے جگ نالو وکھری نماز ہے اللہ دیاں رازاں وچوں اے ویکھ راز ہے بڑی سارے جگ نالو وکھری نماز ہے اللہ دیاں رازاں وچوں اے ویکھ راز ہے جے حق دارا سمجھایا جے حق دارا سمجھایا جے حق دارا سمجھایا جے کلمے نو رنگ لایا ساڈا پیر حسین جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا ساڈا پیر حسین او ساڈا پیر حسین ملیا نہ جنوں پیچھے بابے دا سینہ پھپھیاں نو گلے لا کے روندی رہے سکینہ ملیا نہ جنوں پیچھے بابے دا سینہ پھپھیاں نو گلے لا کے روندی رہے سکینہ جہیں گھر دا گھر لٹوایا جہیں گھر دا گھر لٹوایا جہیں گھر دا گھر لٹوایا سارا کنبا آن کو آیا ساڈا پیر حسین جہیں کربل ڈیرا لایا جہیں کربل ڈیرا لایا نے دا دین بچایا
ساڈا پیر حسین او ساڈا پیر حسین غین کہنی دکھ ڈیر تے چین کہنی اوے اس دل نو پتھر سمجھی جے دے دل وچ حسین کہنی جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا او ساڈا پیر حسین او ساڈا پیر حسین تقریر دے ویسے حاضری تو ہو گئے بسارا کربلا دا منظر سامنے رکھ چھڑیا کیوں جی اللہ کریم نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا محبوب اعلان کر دے نماز روزے حج زکات جو کچھ تساں تبلیغاں کیتیاں اور کئی شے نہیں منگدا اکو منگدا الا المودۃ فی القربى میرے قرابت داراں نال مودت کریا جے میرے قرابت داراں نال پیار کریا جے تھا کئی بندے ایتھے اے بھی گل کر دین کہ آل بیت تو مراد صرف سیدہ زہرا ہے آل بیت تو مراد چونکہ میں پہلے اپنا عقیدہ بیان کرنا ہے کیوں جی سنیاں دا سٹیج ہوئے تے پڑھن والا کوئی اور ہوئے تو مڑے گل بندی نہیں تے تسی بھی خیال نال سنیا کرو پڑھن والا سننی ہے تو مڑ سنیا کرو جڑا عقیدے ڈنڈی مارے او دی گل نہ سنیا کرو ہاں جی جڑا عقیدے ڈنڈی مارے او دی گل کدی بھی نہ سنیا کرو سنیو جے اگر سٹیج تے پڑھن والے دی اگر اسی پہچان کر لوی آ نا تے الحمدللہ ہن ساڈے نیڑے بندہ کوئی نہ ہوندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت اسی صرف وہ وینیاں بدی سجے دی سور چنگی ہوئے جیدہ راگ چنگا ہوئے اے نہیں ویکھنا و پڑھن والا پڑھدا کی پیا ہے تے کم از کم اے سوچیا کرو بجڑا ممبر تے بیٹھ کے رسول اللہ دی یال دی شان بیان کرے انہوں آگ سانو کچھ شیر سیدنا صدیق اکبر دے بھی سنا کیوں جی عثمان صاحب شیر پڑھ دیان صدیق اکبر جی دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ فرق جیس دی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دے وہ صدیق اکبر دا کوئی دشمن عقل توے گل دسا نہیں سکدا نبی دے نام تو جو گھر لٹاوے او باغ زہرا دکھا نہیں سکدا کیوں جی جتے ابو بکر صدیق دا نام ہے اتھے مولا حسین دا نام ہی ہونا چاہیے جتے مولا حسین دا نام ہے اتھے صدیق اکبر دا نام ہی ہونا چاہیے کیوں اقرابت داراں وچ کون کون ہوندا ہے ساڈا کو جوائی ہوئے جوائی بوئے تھے آ جاوے تھے کی خیال ہے انہوں سے بیٹھا کے بانے ہیں بولے نہیں جائے کیونکہ انہوں سے گھر دا فرزند سمجھے ہے انہوں سے گھر دا پتر سمجھے ہے انہوں سے گھر دی سربراہی دیتی ہے تے او بھی تا ویکھنا میرے مصطفیٰ نے فرمایا جدے میں دیتیاں اپنی مرضی نال نہیں خدا دی مرضی نال تے جدو لیاں او بھی اپنی مرضی نال نہیں خدا دی مرضی دے نال کیوں اللہ دے نبی کامی او کر دیں جڑی اللہ دی وحی نازل ہوئے وحی تو بغیر نبی کام کر سکدا کوئی نہیں قرابت داریاں وچ سب تو پہلے یاد رکھیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار دیاں ازواج مطہرات بھی شامل ہیں جڑیاں سرکار دیاں بیویاں نا وہ بھی آل بیت قرابت داراں میں شامل ہیں حضور دی آل سیدہ زہرا پاک حسن و حسین پاک ہیں جی حضرت مولا علی سرکار حضور دے چارے یار سارے جتنے اشرا و مبشرہ صحابی نے یہ سارے وہ شامل ہوندے نے تے میرے مصطفیٰ نے فرمایا اور کائی شاہ نے منگدا ایک کو منگدا الا المودۃ فی القربى کہ میرے قرابت دار نال مودت کریا جے محبت کریا جے پیار کریا جے عشق کریا جے کائنات آلیو اساں صرف اور صرف مولا حسین و صرف 3 دیہڑیاں واسطے مخصوص کر چھڑیا ہاں جی اے میں صرف ایک تبلیغ دے طور سبق دے طور سنا رہا ہوں کیونکہ میرے تو بعد نورانی وجدانی بیان ہونا ہے تو تساں بڑا شوق نال سننا ہے اساں صرف 8 9 10 نو مولا حسین دی یاد نو مخصوص کر چھڑیا بھئی 8 9 10 آئیے اساں حسین حسین کیتی جو کچھ بھی اساں کرنا ہو اساں کیتا کرتے رہا لیکن ایک گل یاد رکھیں کربلا دے میدان تو بعد 40 سال امام سجاد دی عمر گزری ہے کتنے سال گزری ہے 40 سال گزری ہے تے 40 سال دے اندر کوئی بندہ قرآن و حدیث نال ثابت نہیں کرا سکدا امام سجاد 40 سال دی عمر دے اندر
40 سال ہی مڑ ہوندا ہے محرم سال بعد ہی ہوندا ہے 40 سال دی عمر دے اندر پڑھے لکھیا باپ تشریف فرماؤ کیونکہ صرف اساں تاریخ نو سمجھیا اللہ دے قرآن نو نہیں ویکھیا اساں تاریخ نو سمجھیا اساں مصطفیٰ دی حدیث نو نہیں ویکھیا بھائیا امام سجاد دی عمر کربلا دے میدان تو بعد 40 سال گزری گئے 40 سالاں دے اندر نہ امام سجاد نے جناب واویلا مچایا ہے نہ کہرام مچایا ہے نہ امام سجاد زنجیر زنی کیتی ہے نہ امام سجاد کو جور کیتا ہے جڑا حسینی ہوئے وہ غلط کام نہیں کردا حسینی ہوندا ہے جڑا قرآن بھی پڑھدا ہے رب دی نماز بھی پڑھدا ہے سبحان اللہ سلام یا حسین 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 حسینی ہو کے یزیدی کمبل دھیان دے میں تمرزی آلے حسینی ہو کے یزیدی کمبل دھیان دے میں تمرزی آلے تو ہر جواری تے ہر نشینو امان دے میں تمرزی آلے اور نشا یزیدی کرے تے وطن ایشا حسینی تکر نہیں سکدے اور یزیدی زندہ بھی مویا لے کے حسینی مر کے کیا بات حسینی مر کے بولو بولو حسینی مر کے کیونکہ آخری ویلے اور نو بھی پتا کہ یزید آل ٹور جامانا تو جڑا یزیدی لشکر چاہ ویندہ ہے نا حسینی مر کے بھی مر نہیں سکتے اور بھی پتا ہا جے یزید آلے پاسوں میں ہو کے جنگ کرانا جے یزیدی لشکر وچ آ جاوانا تے او دے بندہ جوندیاں میں مویاں دے برابر ہے تے جے حسین آلے لشکر چاہ جاواں تے دے بندہ مر کے بھی قیامت کیا بات ہاں جی کیا بات ماشاءاللہ اور میرے مصطفیٰ کریم دے غلاموں شمر دا نا سارے جان دے ہو شمر دا جڑا اصل نا ہے وہ شمیرہ کی نا ہا شمیرہ اساں پھر اپنی زبانہ تے شمر دا نا پکا کر لیا اے شمر کون ہے علماء فرماندے نے قرآن دا حافظ بھی آ علماء فرماندے نے اس نے جناب مختلف روایات مل دیاں 14 حج بھی کیتے ہیں تے 35 حج بھی کیتے ہیں یہ جڑا شمر لانتیا تے جدن جنگ صفین ہوئی آ نا اے پہلی صاحب وچ کھلو کے مولا علی دے پاسوں لڑیا بھی آ اتنی محبت آئی تے تاریخ علماء کتاباں دے اندر لکھ دیں جڑے ویلے خانہ کعبے کھلوتا ہوئے آ نا تے کعبۃ اللہ دا غلاف پھد کے دعا ایڈی کردا بندے کھلو کے سن دے آن پر آخری ویلے چٹ پے گئی اس جدن آ گیا یزید ال ہن ایمانداری نال دس جڑے بندے گل کر دیں جی ہم بھی نماز پڑھتے ہیں وہ بھی نماز پڑھتے ہیں ہم بھی قرآن کی تلاوت کرتے ہیں وہ بھی قرآن کی تلاوت کرتے ہیں ہم بھی جہاد کرتے ہیں وہ بھی اچھی باتیں کرتے ہیں ہم بھی دین سناتے ہیں وہ بھی دین سناتے ہیں میں کیا بھائیا پڑھیاں نمازاں تے صرف ایڈا مارنے شمر بہو پڑھیاں ہن جدن حسین نو چھڑ کے یزید ال گئے اودیاں پڑھیاں نمازاں کیڑے کھاتے گتو او دے پڑھے قرآن کیڑے کھاتے گتو اودیاں کیتیاں جنگاں کیڑے کھاتے گتو گے غلاف کعبہ نو پھد کے دعاواں منگدا رہیا کیڑے کھاتے گتو گے جنگا اس نے جی اپنا حج کیتے ہیں کیڑے کھاتے گتو گے او بھائیا جڑے ویلے بندہ چنگا کام کردا چٹ پے جائے یزید اللہ جائے پڑھیاں نمازاں قبول نہیں کیتے حج قبول ہے نہیں ایک پاسے شمر ہوئے تے حج بھی کرے قرآن بھی پڑھے کعبۃ اللہ دا غلاف پھڑ کے دعاواں بھی منگے جنگاں بھی لڑے آخری بیلا ہوئے تے یزید دے ٹولے وچ آ جائے قیامت تک ہر بندہ لعنت پاندا ہے اور ہی کوئی تے آیا جس نے آخری ویلے یزید دا ٹولا چھڈ کے مولا حسین دے قدماں وچ آ گئے سائیاں ایڈا نہ گلایا جنت دی سرداری عطا فرما کیا بات یزید زیرو حسین ہیرو یزید زیرو حسین ہیرو حسین اصلہ تو بادشاہ ہے یزید قاتل یزید باطل حسین سخیاں دا حسین شاہ ہے او کمینی اجنی یزید نالن حسین بابا فرید نالن کیا بات چشتی اج میرے نو کسی آکے حضور تسی بڑیاں ولایتاں تواڈے کول بڑیاں عبادتاں کر دیو کوئی عہدیدار بن جاؤ کچھیاں کرسیاں فرمایا مینوں کسے شے دی لوڑ نہیں آپ نے ایکو شعر لکھیا تے قلم تروڑ چڈی فرمایا کسی عہدے دی لوڑ کوئی نہیں شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نہ داد دست در دست یزید پلیت لین لامتی حقا کے بنا لا الہ است حسین فرمایا کسے شے دی لوڑ کوئی نہیں میرا شاہ بھی حسین ہے میرا بادشاہ بھی حسین میرا شاہ بھی حسین ہے
میرا بادشاہ بھی حسین ہے کائنات آلیو شمر دے 14 پتر آن کوئی بندہ نہ ہی نہیں جاندا کسے بندے نو پتہ ہی کوئی نہیں کتنے او دے پتر کی نام نے کی انہاں دے آگا پیچھا کسے نو کوئی پتہ نہیں کیونکہ حق تے کوئی نہ آنا تے امام عالی مقام امام حسین دا کربلا وچ اکو نواسا بچیا جنوں کائنات امام سجاد دے نام تو یاد کر دیئے او جیڑا حق تے نہ ہوئے 14 پتر ہون کائنات نو نہ یاد کوئی نہیں تے جدا ہکو رہ گیا ہوئے نانے دے دین دی خاطر قربانیاں دین واسطے نکلے ہوئے حق دے راہ تے نکلے ہوئے کربلا دے میدان دے اندر ایک کو امام سجاد رہ جاندن اللہ قیامت تک اس امام زین العابدین و رسول اللہ دی یاد دی نسل چلا چھڑ دی اور کی دسا میں تو انہوں حسین پاک دی شانہ کی دسا میں تو انہوں حسین پاک دا مقام کیے میرے آقا حسین مدینہ دیاں گلیاں دے اندر جا رہے ہیں مدینہ شہر دیاں گلیاں دے اندر چونکہ میں صرف فضائل بیان کرنے شہادت علامہ صاحب بیان کرنی ہے میرا جو کہ گلا بھی ساتھ نہیں دے رہا میں ہون تریجی تقریر پیا کرنا تو آڑے کو تریجی تقریر اور روزانہ دی مصروفیت ہے میرے آقا حسین مدینہ دیاں گلیاں دے وچ جا رہے تھے کی ویکھیا نکے نکے بچیاں خیمے لائے ہوئے وہ سکی روٹی دے ٹکڑے پہ کھاندے ایک بچہ دوجے نے مخاطب ہو کے اندر یارو ویکھو نبی دا نواز آ رہا ہے اللہ تینوں مینوں میں زیارت نصیب چا فرمائے کیوں جی ہاں اے اچھی نیت ہوئے تو سائیں کرم کما چھڑ دیں اکلہ اکو اکلہ اکیدہ ہوئے تو چنگا ہوئے تو پیر شاہ اللہ کیدہ ہوئے تو سائیں کرم کما چھڑ دیں امام زین العابدین آپ دا والد کرام امام حسین مدینہ دیاں گلیاں وچ آ رہے ایک بچہ دوجے نو آدا یار ویکھ اسی دعوت پہ کیتی ہے سکی روٹی دے ٹکڑے ساڈے کول نے نبی دا نواسا حسین آ رہا ہے انہاں نو دعوت نہ دے وی با کے سکی روٹی دے ٹکڑے کھا لین او دوجا آکھن لگا نہیں ہے یار کہ حسین دی گلاں پہ کردا جی دے کھانے جنت وچوں اوندے ہون پتہ نہیں تسی سن دے کی ہو تو میں تنوں سنانا کی ہے ہیں جی انہاں کہیا یار اس گلاں اس حسین دیاں پیا کر دیں جنہاں دے کھانے جنت وچوں او ایک آکھیا نہیں یہ دعوت دے کے تا ویکھیے تے ساڈے کولیں دا دور آ گیا امیر دا کتا مر جاوے تے بندے مکان تو رہے ہوندے غریب دا بندہ مر جاوے تے امیر بندے گھروں باہر کوئی نہیں نکلدے حسین پاک تو بڑا بھی کوئی سخی ہے حسین پاک تو بڑا بھی کوئی امیر ہے اس واسطے امیراں کبیر غریباں جدن اللہ فرق نہیں پے تو میں کون فرق پانا ہاں جی وہ ایک بچہ ودیو سا کہ یا حسین فرمایا ہاں بے حکم کرو عرض کیتی آقا جی اسی تہاڈی بارگاہ وچ ایک سوال کرنا ہے فرمایا دسو آکھن لگے جی اسی نکے نکے بچے بیٹھے دعوت کیتی اور تے شے ساڈے کو لا کوئی نہ سوکی روٹی دے ٹکڑے پہ کھانے ہاں تے مہربانی فرماؤ ساڈی دعوت قبول فرماؤ اور سخیاں دا سخی حسین اگو انکار نہیں کیتا نہ نہیں کیتی فرمایا چلو میں کھان واسطے تیار ہوں چلو میں کھان واسطے اللہ اکبر حضرات امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بھائی عثمان صاحب جڑے ویلے آپ نے آکے سکی روٹی دے ٹکڑے تناول فرمائے نے سکی روٹی دا کھانا جناب تناول فرمائے کھا کیا واپس جان لگے نے آپ نے فرمایا بچے کہنے لگے حسین کم ہوئے آپ نے فرمایا جو تسا میری دعوت کیتی ہے کل میرے گھر آوے آجے حسین تواڈی دعوت پکائے کل میرے گھر آیا جے حسین تواڈی دعوت پکائے گا نبی دا نواسا تواڈی دعوت کرے گا بچے بڑے راضی ہو گئے بچے بڑے خوش ہو گئے انہاں دے خوش کیوں نہ ہوونا نبیاں دے نواسے حسین نے دعوت کیتی ہے اج تینوں مینوں کو پیر بلا لے ساڈے ورگا بندہ کائنات وچ کوئی نہیں علاقے دا لمبردار بلا لے ساڈے ورگا بندہ کائنات وچ کوئی نہیں علاقے دا کوئی چودھری بندہ دعوت واسطے بلا لے ساڈے ورگا کائنات جو بندہ کوئی نہیں ایم پی ایتھے میں نے بلا لے ساڈے ورگا بندہ کائنات وچ کوئی نہیں او نہ بچیاں ورگا کون ہوے گا جنہاں دی دعوت کرن والا کوئی عام نہیں نبیاں دا نواس نبیاں دے سردار دا نواس حسین میرے آقا حسین نے دعوت دیتی ہے غیرت مند بدیاں نال مخاطبہ جڑا مولا حسین نال سچی محبت کردا ہے جس سینے دے اندر مولا حسین دا پیار رکھی بنا ہے جس سینے دے اندر مولا حسین دی محبت رکھی بنا ہے اسے سینے دے اندر صدیق دا پیار بھی رکھ لے اسے سینے دے اندر عمر دا پیار بھی رکھ لے اسے سینے دے اندر جناب عثمان دا پیار بھی رکھ لے اسے سینے دے اندر مولا علی دی محبت بھی وسا لے مولا حسین نے فرمایا بچیو
کل ساڑھے گھر آ کے دعوت کھا لوے آجے بچے بڑے راضی ہو گئے ساری رات ستیاں نہیں گزری بڑے خوش ہوئے نے یار کیڑا ویلا ہوئے مولا حسین دبوئے تے جا کے دستک دے بیے سارے توجہ کرے آجے حضرات لاڑیاں والے دی سرزمین نال تعلق رکھنا والے ہو مختلف روایات مل دیاں نے ایک دن در ہوندہ بھائی عثمان صاحب 21 بچے مولا حسین دے بوئے تے ٹر گئے دوجے دن در ہوندہ 41 بچہ مولا حسین دے بوئے تے ٹر گیا ہے اج جدوں تیرے میرے گھر کوئی بندہ ہونا ہوئے اسی 4-5 بندیاں دا اضافی کھانے دا انتظام کر رہے ہیں جدن کسے نو کپڑے تے سوٹ دینے ہون اسی پہلے انہاں دی گنتی کر رہے ہیں جنہ مولا حسین جنہ دی گنتی بھی کوئی نہیں کی تھی اج بندیاں دینے میرے آقا نو پانی دی لوڑ آئی اج بندیاں دینے مولا حسین پانی دا محتاج میں آکھیا بھائیا پانی دا محتاج کوئی نہ آیا اگر کربلا دی سرزمین تے 6 مہینیاں دا علی اصغر اڈیاں چرگڑیا کربلا دی سرزمین پانی پانی ہو جانی کربلا دی سرزمین پانی پانی ہو جانی آئی کائنات والے صبح ویلے اٹھ کے 41 بچہ مولا حسین دے بوئے تے چلے گئے نے جڑ ویلے میرے آقا حسین دے بوئے تے گئے نے بھائی زہیر صاحب بھائی بلال صاحب دیگر علماء توجہ کرے آجے جڑ ویلے 41 بچہ مولا حسین دے بوئے تے ٹریا بھائی رضوان صاحب میرے آقا حسین نے فرمایا علی اکبر کتھے وے علی اکبر کتھے وے علی اکبر دانا دنیا جان دیئے اے علی اکبر کون آیا جنہوں میرے آقا حسین نے منگ کے لے آئے علی اکبر کون آیا جدی پرورے سیدہ زینب نے کیتی ہے علی اکبر کون آیا جنہیں 18 سال اپنے چہرے تو نقاب نہیں اتاریا علی اکبر کون آیا جڑا شبیہ مصطفیٰ سی علی اکبر کون آیا جڑا تصویر مصطفیٰ سی علی اکبر کون آیا جڑا ہم شکل مصطفیٰ سی میرے آقا حسین نے فرمایا بیٹا علی اکبر جی آقا جی حکم ہوئے فرمایا بیٹا انہاں دی گنتی کر میرے بوئے تے کنے بچے دعوت واسطے آئے پترا انہاں دی گنتی کر میرے بوئے تے کنے بچے دعوت واسطے آئے نے علی اکبر نے گنتی کیتی ہے جڑ ویلے شہزادے علی اکبر نے گنتی کیتی ہے عرض کیتی بابا 41 بچہ آیا ہے فرمایا جا علی اکبر اپنی ماں نو آکھیا صندوق دے وچوں 41 سوٹ کڈ کے دے وے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین حسینیت زندہ باد حسینیت حسینیت یزیدیت یزیدیت نعرہ حیدری فرمایا جا علی اکبر جا چلا جا اپنی ماں نو آنکھ اپنی امی جان نو آنکھ 41 سوٹ کڑ کے دے وے جڑ ویلے 41 سوٹ لے کے آئے نے میرے آقا حسین نے صرف کپڑے نہیں دیتے میں کھان واسطے تیار ہاں صرف کپڑے نہیں دیتے نال بچیاں نو درہم دینار بھی دیتے نے کپڑے بھی دیتے نے پیسے بھی دیتے نے فرمایا بچیو راضی ہو جایا جے ایک بچہ وچوں نکلے آئے آکھن لگا حسین اساں تہاڈی دعوت کل کیتی آئی سکی روٹی دے ٹکڑے کھوائے آئے اج اسی تواڈے کول آئے ہیں نالے سانو کپڑے بھی دیتے جے نالے سانو درہم و دینار بھی دیتے جے وجہ کی ہے میرے آقا حسین مسکرا پہ فرمایا بچیو تساں کل دعوت اپنے معیار دی کیتی آئی اج حسین دعوت اپنے معیار دی کیتی ہے کیا بات ماشاءاللہ حسین نے دعوت اپنے معیار دی کیتی ہے بچیاں نے کپڑے لینے درہم و دینار بھی لینے نالے کپڑے لے کے واپس جا رہے نالے کپڑے لے کے واپس جا رہے نالے پتہ کی آندے نے نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا بڑی شان والا نبی کا گھرانہ بڑی
شان اللہ والا سلامت رکھے، اللہ سلامت رکھے، اللہ سلامت رکھے۔ اللہ غم حسین تو سوا کسی دا غم نہ دے وے۔ ایک باری محبت نال ہاتھ بلند کر کے نبی کا گھرانہ بڑی شان والا سارے نہیں بولے، سارے نہیں بولے۔ اللہ کرے جڑے حسین پاک دے نام تے زبان نہ بولے، او زبان ایتھے بھی نہ بولے، اگا بھی نہ بولے، جڑی اج حسین پاک دے ذکر وچ بولے ایتھے بھی بول دی رہے، اگا بھی بول دی رہے۔ علی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا اسألكم عليه اجرا الا المودة في القربى نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان حافظ صاحب والا اللہ تھوڑی عمر دراز فرمائے بڑا ساتھ پہ دیں دے ہو نبی کا گھرانہ بڑی شان والا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی کا گھرانہ بڑی شان والا علی کا گھرانہ بڑی شان والا یہ آستانہ بڑی شان والا علی کا گھرانہ بڑی شان والا آخر ویلے بھی بچے جتنے بھی بوئے تھے آ جان سائیں سوٹ بھی دین دین تے پیسے بھی دین دین ہاں جی سوٹ بھی دین دین تے پیسے بھی دین دین کائنات آلیو میرے مصطفیٰ کریم دے گھر دی ایک لونڈی آئی خدمت کر دی آئی سیدہ زہرا دے گھر دی جد نا سی برا برا او تا نا برا او نا صبح بھی زہرا پاک دے در دی غلامی کر دیئے تے شام ویلے بھی زہرا پاک دے در دی غلامی کر دیئے آخر ویلے ہویا کہ کسے بندے کسے عورت نے ماریا مینا او نا کیا کرما لیے تیرا دمی بھی گھر دا بوہ باندھ راندہ ہے تے شامی بھی گھر دا بوہ باندھ راندہ ہے الحمدللہ اسی انہیں تے بیٹھے ہیں نسٹے ہی تے تقریران کر دے پیاں تے جیڑے موک مکا کے جان دیں انہاں دا بھی سرکوٹ چلے ہویا جیڑے نہیں موک مکا کے جان دیں ساڑھے بچے بھی تے دین دا صدقہ پل دے ہی پیاں ہاں جی انجھے ایک تو انہوں دساں تسی قوم بڑی سیانی آئے ہو تسی یو بندہ سن دیو جیڑا 80,000 لینا لے ہاں جی تسی یو ساؤن دا موڑ تقریر ہم دی جاندی نانا ہوئے جس لئے ویکھیا بون جرلو پنجو پہ وقت دیں بولے آکے بدو ساؤن ایک توہی نہیں پیاچ لینا ہے ایک توہی نہیں پیاچ لینا ہے کوشش کریا کرو میں چونکہ واللہ با خدا میں ان ہر جگہ تے یہ پیغام دے رہا ویکھو ہے کوئی غریب بندہ ہے وہ سال پورا محنت کرتا ہے محنت کردیاں کسی علامے کو ٹائم لیندا ہے بڑی شوق نال سندا ہے وہ آتا پہلے 40,000 50,000 میرے اکاؤنٹ وچ کرا تے اکاؤنٹ وچ کرا کے تے موڑو جدو ٹائم آ جاوے وہ آتا جی آ فلانا موضوع دیویا ہے تے آ موضوع اساں سننا ہے اینڈ ٹائم آ کے تے جی او 10-15 منٹ دی تقریر کر کے چلا جائے ہن ایمانداری نال 10 بجے اس محفل کرائیے او راضی ہو سی ارینج ہو سی یار جس بندے 50,000 دیتا ہے جے پڑھن والا آدھا گھنٹہ جے پڑھے بغیر صورتوں یا جویں دا دل لائیں نہ پڑھے وہ 50,000 دے کے اس کی آکھنا بھئی یار تے بندہ ایویں صدایا ہے بھئی انجے گل ہے نا انجے صدایا ہے میں ایک تواڈے تے اے میرا گلا ہے گلا سمجھو تاں یا نکا بھائی ہون دے ناتے جے اگر کوئی گزارش میری عرض سنو تاں جیڑا بندہ ایک بار آکھے نا میں تقریر دا لینا ہے 30,000 یا 40,000 خدا دا نہ وہ بندہ چھاڑ کے کو نواں ڈھونڈ لو سمجھ آئیے بابا جی وہ بندہ چھاڑ کے کوئی نواں بندہ بابو رہا کیونکہ ساڈا صرف اے پڑھنے والے مولویاں دا قصور نہیں ہے عوام دا بھی قصور ہے چنیوٹ ہے جنا نواں بابو راہ بندے سنے ہیں نواں بابو راہ اوتھے انہاں بیچاریاں 10 محرم نو محفل رکھنی آئے انہاں اشتہار چھپائے تے اوتے نہ 4 مولوی انہاں رکھے بڑے وڈے وڈے انہاں نے کی کام کیتا 2 تصویراں اوتے جو دتیاں بھائی عثمان دا 2 تصویراں انہاں تھلے جو دتیاں
وہ جڑیاں تھلے والی تصویراں وہ وچوں ایک علامہ صاحب جڑے آ وہ نہ آخیا لے تساں تو میرا نام نکا جا رکھیا میں تو ہونا ہی کوئی نہیں دامی دا دیاڑا تے مولا حسین دا ذکر کرنا با انی بلا تینوں تصویراں نال کی لگے تینوں سائیاں چنیا تے تو جا کے تقریر کر کیوں جی وہ نہ آخیا میرا تو نکا سارا نام ہے تو میں تو ہونا ہی کوئی نہیں دامی دا دیاڑا او دامی دا دیاڑا جس دامی دے دیاڑے تو بعد 6 مہینے آسمان میں سرخ رہیا ہاں جی آسمان میں سرخ رہیا خون دا رنگ بن گیا اس آسمان تے 6 مہینے سرخ رہیا وہ پہ کہ میں تو ہونا ہی کوئی نہیں میری تو فوٹو نکی لائی ہے وہ بندے بھی اگو آن جناب اللہ دیتا عقل اتنا کچھ جا وہ نہ مڑ کی کام کیتا بیڑے اتلیاں 2 فوٹو انہوں تھلے چلے انہیں تھلے والے 2 فوٹو انہوں اتلے چلے بس ساڑھے کو لون سے میں انہوں نے آکے بکرما لیا ایک باری چاکو آبا ٹھیک ہے علامہ صاحب تسی نہ ہوتے نہیں ہونا تھا فوٹو ان جڑے لگ گئی تھانوں ترلے کر کے آویا ایک گلہ ہے توڑے تے گزارش میری سمجھو میں ہر جات ہونے گال پہ کرنا بجڑا موک مکا کرے دوجی واری انہوں صدنا بولو صحیح انہوں صدنا نہیں انہوں صدیا کرو بجڑا چلو موک مکا کر کے آوے بھی صحیح پڑھے بھی انجی میں امام دا ذوق ہو ہاں جی پڑھے بھی انجی میں پڑھن دا حق ہوندہ ہے وگرنا اسی ان جمعیاں تے جڑا خطیب سن دیا نا اسی وہ بچارے نو تھوڑا دے کے تے وہ اسی امدیاں این ٹائم تے جڑے ویلے جناب نماز دا ٹائم ہو جاندہ ہے وگرنا وہ تقریر نہ وڈیاں مولویاں تو چنگی کردہ ہے حقیقت بات ہے چنگی تقریر کردہ ہے ہاں اس واسطے گزارش کیتی کرو بجڑا موک مکا کے ٹورے انہوں دوجی واری سڑنا ہاں اے گزارش سمجھو تاں جا اے گلا سمجھو تاں اے تو ہڈی اپنی موج دی گال ہے پر ایک گال ضرور ہے جڑے آ ساڑھے ورگے نکے خطیب آ طالب علمہ نو ساتھ کے سنیا کرو اے موڑوی نہ دی کوشش ہی ہوندی بس کو چنگا سنا چھڑی ہے ہاں جی چنگا سنا چھڑی وہ جڑی سی نا وہ جڑی عورت سی نا سیدہ زہرا پاک دے درد غلامی کر دی آئی وہ درد غلامی کر دیا ہے تے کسے بندے مینا مارے ہونا کیا نہیں کرما لیے تیرے گھر دا بوہ دمی میں باندھ راندہ ہے تیرے گھر دا بوہ شامی میں باندھ راندہ ہے تے تو کی دے جاننی ہے اس ویلے عورت آکھیں لگی میں زہرا پاک دے دردی غلامی کر دیاں میں زہرا پاک دے دردی سارے بولو میں زہرا پاک دے دردی زہرا پاک دے دردی او دارے جتھے جبریل بھی کدی اسیر بن کے ہوندہ ہے کدی یتیم بن کے ہوندہ ہے کدی غریب بن کے ہاں جی اس آکھیا میں زہرا پاک دے دردی غلامی کر دیاں کہ اس دردی غلامی کر دیں نہ تینوں کچھ زہرا نے دینا ہے نہ کچھ زہرا دے بابے نے دینا ہے وہ نہ تیرا کچھ نہیں کرنا تینوں نہ دینا کچھ نہیں تے تو وہ نہ دے دردی غلامی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یا علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت حضرت علامہ مولانا علی اصغر سلطانی صاحب علی اصغر سیالوی چشتی صاحب آپ تشریف لائے آپ کو دل کے تھا گرائیوں سے خوش آمدید اعلیٰ مسالہ مرحبا سارے دوست آپ اپنی جگہ تشریف رکھو بڑی مہربانی تشریف رمالو تشریف رکھو چونکہ ان مہمان آ گئے ہیں تو ان مقامی جڑے میزبانہ دا حق بندا ہے مہمانوں ٹائم دینا اتنا سفر کر کے آئے ماشاءاللہ پیر بھائی بھی ہیں انہاں کیا بھئی تو زہرا پاک دے دردی غلامی کر دی ہیں انہاں تینوں کی دینا ماشاءاللہ علماء آ گئے تو میری تائید کر سن کے میں تو ایک طالب علم سبق پہ سنانا کھان واسطے تیار ہاں انہاں کہ اس دردی غلامی کرنی ہے نہ تینوں زہرا پاک نے کچھ دینا ہے نہ تینوں نبیاں کچھ دینا ہے زہرا پاک دے بابے کچھ دینا مدد تیری انہاں کوئی نہیں کرنی تے تو غلامی کیوں کڈو کی ہیں تیرا بوہ دھمے بھی باندھ رہندا ہے تیرا بوہ شامی بھی باندھ رہندا ہے کڈو کی ہیں اس عورت نو بڑا دکھ لگا توجہ میرے لے جی ایک باری مٹھی مٹھی فرما دو سبحان اللہ اس عورت نو بڑا دکھ لگا بڑا دکھ لگا جلدی مصطفیٰ دے بوئے تے آئی جڑے ویلے حضور دی بارگاہ وچ حاضر ہوئی نا عرض کر دی یا رسول اللہ متھے دے تیور بدلے ہوئے بڑی پریشان ہے تے میرا مصطفیٰ تے ہوئے جڑا دلاں دے حالات بھی جاندا ہے جی میرا مصطفیٰ تے ہوئے جڑا دلاں دے بیت بھی جاندا ہے آکھن لگی سونیا میں ایک گزارش کرنا چاہنی ہاں میرے آقا نے فرمایا بول غلامہ کی آکھنا چاہنی ہے صحابیہ بول کی آکھنا چاہنی ہے کی بولنا چاہنی ہے عرض کر دیئے سونیا میں نو کچھ لوگاں تاں نہ مارے ہے کہ جس درد تو غلامی کر دی ہے نا بھائی عثمان صاحب توجہ جس گھر دی تو غلامی کر دی ہے نا تیرا دمی میں بوہ باندھ راندہ ہے تیرا شامی میں بوہ باندھ راندہ ہے تو وہ نہیں چکڑ ڈکی ہیں نہ زہرا پاک نے مدد کرنی نہ انہوں نے بابے کچھ کرنی تو آندھی کی ہیں میرے مصطفیٰ کریم جدن اتنی گال سنی تھی میرے مصطفیٰ دے چہرے تھے جلال آگا جدن حضور سرکار دے چہرے تھے جلال آیا نا
میرے آقا امام الانبیاء کھڑے ہو گئے جدن کھڑے ہوئے میرے مصطفیٰ کریم نے اپنے مزمل دی چادر اٹھا کے میرے آقا نے موڈے تے رکھی جڑے ویلے سرکار نے چادر موڈے تے رکھی نا میرے آقا دھیما دھیما ٹرے سرکار دے چہرے تے جلال آ گیا صحابہ سوچدے نے پے حضور دا چہرہ پڑھیا تے صحابہ نے تلواراں اٹھا لئیاں جدوں صحابہ نے اٹھائیاں نا تلواراں اٹھا کے آندے نے بخیر پتہ نہیں مصطفیٰ دے نال کدی لڑائی کرن نہ جانا ہوے حضور دے نال کسی جگہ تے جنگ کرن نہ جانا ہوے میرے مصطفیٰ دے پیچھے پیچھے عرض کردے نے سونیا خیر آ چادر تہاڈے موڈے مبارک تے لٹکی گئی چہرے تے جلال آ گیا کملی والیا خیر کدے پہ جاندے ہو میرے مصطفیٰ نے فرمایا صحابہ آج میں تانوں دسنا چاہنا میری آل دی شان کی ہے آج میں دسنا چاہنا میری آل دی شان کی ہے میری آل بیت دا مقام کی ہے میری آل بیت دا مرتبہ کی ہے عرض کردے نے مازاق دنے نہ واریا سونیا ساڈا تو دل کر دے تسی بول دے جاؤ اسی سن دے جاویے تسی بول دے جاؤ اسی سن دے جاویے ساڈیاں اکھاں ہون تہاڈا چہرہ ہوے ساڈیاں اکھاں ہون تہاڈی زبان دے موتی اسی چن دے جاویے میرے مصطفیٰ نے فرمایا صحابہ انج کھلو کے آل بیت دی شان نہیں دسنی مسجد وچوں منبر لے کے آؤ زہرا دا بابا منبر تے بیٹھ کے آل بیت دی شان بیان کرے زہرا دا بابا منبر تے بیٹھ کے آل بیت دا مقام بیان کرے گا آل بیت دی شان بیان کرے گا آل بیت دا مرتبہ بیان کرے گا میرے مصطفیٰ دے کہن تے صحابہ منبر لے کے آ گئے جڑے ویلے منبر لے کے آئے میرے مصطفیٰ بیٹھ گئے جدن میرے آقا بیٹھ گئے فرمایا کون ہے جڑا میرے صحابیاں نو تانے مارے کون ہے جڑا میرے صحابیاں نو مینے مارے سرکار کچھ نہیں سکدے فرمایا غلاماں سن لو جڑا بندہ میری آل نال محبت کرے گا میں محمد عربی قیامت علی دیوار دی سفارش کراں گا سبحان اللہ کیا بات علیہ وسلم فرمایا جنہاں دی سفارش میں کرنی ہے نا صرف ایتھے گل مکی نہیں میرے آقا نے فرمایا اللہ فرمائے گا سونیا جیڑے جی تو سفارش کیتی ہے نا جنہاں دی شفاعت کیتی ہے ہن انہاں نو حکم کرو انہاں دی شفاعت کرن جڑے دوزخ پہ جان تے شفاعت کرن تہاڈی آل دی محبت وچ انہاں نوں جنت لے جان تہاڈی آل دی محبت وچ انہاں نوں جنت وچ لے جان اللہ اکبر حضرات بھائی شیخ صاحب نے حکم دیتا 5 تو 7 منٹ دی حاضری پڑھ کے اجازت چاہواں گا کیونکہ علماء تشریف لے کے آ گئے نے اللہ علماء دا سایہ ساڈے سراں تے تاجر قائم و دائم فرمائے رسول اللہ دی آل نے کربلا دی سرزمین تے ڈیرے لائے 7 محرم الحرام نو ظالماں نے آل محمد تے پانی بند کر دیتا اوے تتی سی مکھن جماونا ڈاڈا اوکھا کمے بچڑے دے کے دین بچاونا بس پیر حسین دا کمے حضرات 7 محرم نو ظالماں نے آل محمد تے پانی بند کر چھڑیا ہے 8 بھی گزر گئی ہے 9 بھی گزر گئی ہے 10 بھی گزر گئی ہے علی اصغر تے بھی پانی بند ہو گیا ہے علی اکبر تے بھی پانی بند ہو گیا ہے ٹائم تھوڑا مختصر کرنا چاہنا وا آل محمد دے گھرانے تے ظالماں نے پانی بند کر چھڑیا ہے جڑے ویلے پانی بند ہویا ہے داویں دا دہاڑ آیا ہے جنوں اسی 10 محرم الحرام کہنے ہاں خدا را ایک گل میری یاد رکھے آجے بی پیو چنگی نہیں لگدی جڑی داویں دے دہاڑے گھر وچوں باہر نکل جاوے بی پیو چنگی نہیں لگدی جڑی پردے وچ نہ ہوے تے گھر وچوں باہر نکل جاوے بی پیو چنگی نہیں لگدی جڑی جناب انہاں دے گلاں وچ وہن کردی ہوے بی پیو چنگی نہیں لگدی جڑی باپڑدا نہ ہوے جڑی بی بی مندی ہے میرے تے زینب پاک خوش ہو جان او زینب پاک جو وستیاں نے جنہاں نے ویر حسین نو بھی جناب لاشا ویکھیا ہے جنہاں نے علی اکبر دا لاشا بھی ویکھیا ہے جنہاں نے انہوں محمد دا لاشا بھی ویکھیا ہے جنہاں نے جناب عباس دے کٹے بازو بھی تکے نے پر آل محمد دے گھرانے دیاں عورتاں خیمے وچوں باہر نہیں آئیاں بھائیا بی بی ہوئی چنگی لگدی ہے جڑی دامی والے دیاڑے گھر وچ بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت کر دی ہوے رب دی نماز پڑھ دی ہوے نوافل ادا کر دی ہوے پردے دار ختون ہوے سیدہ زہرا دے سر دا ایک وال لنگا ہویا شرف دے مارے
مارے سورج باہر آ گیا کہ سر دا وال ننگا ہویا ہے شرف دے مارے باہر سورج نہیں سی نکلیا اج جو کمیں خاتون آندی ہے میرے تے سیدہ سکینہ بھی راضی ہو جان کمیں آندیاں نے میرے تے شہر بانو بھی راضی ہو جان کمیں آندیاں نے میرے تے سیدہ زینب بھی راضی ہو جان کمیں آندی ہے پردہ دار نہ ہوئے میرے تے زہرا بھی راضی ہو جائیں انہاں پاک ہستیاں انج راضی نہیں ہونا اگر راضی کرنا چاہندیاں ہو باہر نہیں ہونا اگر راضی کرنا چاہندیاں ہو گھر وچ بیٹھ کے قرآن دی تلاوت کرو اگر راضی کرنا چاہندیاں ہو گھر وچ بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت کریا کر نوافل ادا کریا کر نمازاں بڑا پڑھیا کر انہاں دا شکر ادا کیتا کر اونوں محمد گئے نے سانو عزتاں ملیاں نے میرے آقا حسین وارو وار ساریاں نو اٹھاندے رہے نے حضرات انہاں دا صدقہ ہی اللہ نے سانو زندگیاں عطا فرمائیاں نے رسول اللہ میرے آقا دے اصحاب و صحاب دا صدقہ اللہ نے تینوں مینوں زندگیاں عطا فرمائیاں نے 7 دی شام نو پانی بند ہویا ہے 8 بھی گزر گئی ہے 9 بھی گزر گئی ہے لاڑیاں والے دی سرزمین نال تعلق رکھن والے ہو 10 بھی گزر گئی ہے جڑے ویلے سرگی دا دہاڑ آیا ہے میرے آقا حسین دی بارگاہ دے اندر آپ دی بہن سیدہ زینب حاضر ہویاں نے عرض کردیاں نے ویرا میرے آقا حسین فرماندے نے بہن زینب حکم کرو عرض کردیاں نے ویرا میں ایک سوال کرنا چاہنی ہاں کیونکہ حسین پاک دا غم او سمجھدا ہے جدے گھر دے وچوں بہن دا جنازہ نکلیا ہوے جدے گھر دے وچوں ویر دا جنازہ نکلیا ہوے جدے گھر دے وچ صدمہ آیا ہوے کیونکہ میرے تے ایڈا صدمہ نہیں آیا مولا حسین تے بڑیاں تکلیفاں آئیاں نے مولا حسین تے بڑیاں تکلیفاں آئیاں نے بڑیاں پریشانیاں آئیاں نے لیکن پھر بھی آکھیا نا تیری آن رہ جائے تیری شان رہ جائے لٹی جائے جو حسین دی آج پرنانے دا زندہ اسلام رہ جائے کائنات والیو 10 نو جناب سرگی ویلا سیدہ زینب میرے آقا حسین دی بارگاہ وچ حاضر ہویاں عرض کردیاں نے ویرا میں گزارش کرنا چاہنی ہاں ایک تمنا کرنا چاہنی ہاں بھائی شیخ صاحب علامہ صاحب تہاڈے کول داد لیندے ہویاں میرے آقا حسین نے فرمایا بول زینب کیڑی سوال کرنا چاہنی ہے سوال مدینے کریاں تے پورا ہو جانا آیا مکے کریاں تے پورا ہو جانا سی کیڑا سوال کرنا چاہنی ہے عرض کردیاں نے ویرا میں ہور کچھ نہیں منگدی بس اپنے پتر علی اکبر نو صدقے آکھو علی اکبر اج سانو اذان سنا جڑی مدینے شہر دے اندر پڑھیا کر رہا سی اج سانو اذان پڑھ کے سنا جڑی مدینے شہر وچ پڑھیا کر رہا سی میرے آقا حسین علی اکبر نو صدمہ رہا جڑے ویلے علی اکبر نو صدمہ رہا ہے سرگی ویلا چڑیاں بولیں اتو آواز امام نے ماری علی اکبر پتر اذان سنا دے اج آخر جان دی واری میرے آقا حسین نے فرمایا علی اکبر اذان دے علی اکبر نے اذان پڑھی ہے حضرات نماز پڑھی گئی ہے میرے آقا حسین فرماندے نے علی اکبر بیٹا جاؤ نہ ایک واری کربلا دا منظر ویکھ کے آؤ جاؤ نہ ایک واری کربلا دا میدان ویکھ کے آؤ علی اکبر شہزادہ 18 سال دا بعد علماء نے زیادہ بھی لکھیا ہے کیونکہ 34 ہجری دے اندر میرے آقا حسین دی شادی ہوئی ہے 35 ہجری دے اندر علی اکبر اللہ نے عطا فرمایا ہے 61 ہجری دے اندر مولا حسین دی موجودگی دے اندر علی اکبر کربلا دی سرزمین تے شہید ہو گئے نے علی اکبر چلدے چلدے کربلا ول پہنچے نے حضرات کی ویکھیا ہر پاسے خاموشی چھائی ہوئی ہے میں تواڈے کولوں معافی دا طلبگاراں ٹائم اُتے پیا ہوندا ہے حضرات ہر پاسے خاموشی چھائی ہوئی ہے علی اکبر نے کی ویکھیا ایک پردہ پوش خاتون ہے جڑی چادر دے نال کربلا دیاں کنگریاں پہ صاف کر دی ہے اللہ غم حسین تو سوا کسے دا غم نہ دے چادر دے نال کربلا دیاں کنگریاں پہ صاف کر دی ہے علی اکبر نے ایک واری سلواریا فرمایا میں کون ہے جواب نہیں آیا دوسری واری پھر سلوارے ہے جواب نہیں آیا تیسری واری پھر سلوارے ہے جواب نہیں آیا علی اکبر واپس آ گئے نے آندے نے بابا ایک عجیب منظر تک آئے میرے آقا حسین فرماندے نے بول علی اکبر کی ویکھے آئے عرض کی تھی بابا بالکل خاموشی ہے پر ایک پردہ پوش خاتون ہے جڑی چادر دے نال کربلا دیاں
کنگریاں پہ صاف کر دیئے روڑیاں پہ اٹھان دیئے میں 3 واری سدوارے ہیں جواب نہیں آیا میں پوچھیا میں کون ہے جواب نہیں آیا میرے آقا حسین دی آنکھوں میں آنسو آ گئے فرمایا بیٹا علی اکبر وہ کوئی عام خاتون نہیں تیری دادی ہے میری اماں زہرا ہے انہوں پتہ ہے صبح میرے دوتریاں نے شہید ہونا ہے انہوں پتہ ہے صبح میرے پتران نے سواری تو تھلے آ جانے انہوں پتہ ہے صبح میرے دوتریاں نواسیاں پتران نے سواری تو تھلے سے کربلا دی سرزمین تے آ جانے کیونکہ کائنات والے ماں ہوندی ہے پتر باویں جتھے بھی تکلیف چوے ماں نو پہلے پتہ لگ جاندا ہے پتر باویں جڑا بھی پریشانی میں چوے ماں نو پہلے پتہ لگ جاندا ہے ماں والے ہو شالا کسے نو کو پتر دی صدا دین والا ہوے شالا کو کسے دی اونڈی کنکھرن والا ہوے شالا کو کسے دی پیشانی تے بوسا لین والا ہوے میرے آقا حسین فرماندے نے علی اکبر او کوئی عام خاتون نہیں میری اماں زہرا ہے حضرات علی اکبر دی شہادت ہو گئی میرے آقا حسین چلے جا رہے ہیں بالکل مختصر پیا کرنا وا میرے آقا حسین نے علی اکبر دا لاشا اٹھایا علی اکبر نو اٹھا کے اپنی گود وچ رکھیا 56 سال دے حسین نے جدوں 18 سال دے نوجوان علی اکبر نو چاہیا ہوے گا یار کیسا منظر ہوے گا کیسیاں گڑیاں ہون گئیاں میرے آقا حسین نے چہرہ اٹھا کے اپنی گود وچ رکھیا ہے فرمایا بیٹا علی اکبر کوئی آخری خواہش ہے تے دس عرض کر رہے نے بابا ساریاں خواہشاں پوریاں ہو گئیاں نے ساریاں تمنا پوریاں ہو گئیاں نے رائے خدا تے اللہ نے میری جان قبول فرما لی ہے تواڈے اسلام واسطے اللہ نے مینوں قبول فرما لیا ہے بابا ایک آخری خواہش ہے میرے آقا حسین فرماندے نے بول بیٹا علی اکبر کیڑی تیری آخری خواہش ہے عرض کردے نے بابا مدینے اپنی بہن نو آ کے آیا اللہ نے موقع دیتا میں تینوں لین ضرور آواں گا بہنا والیو اج بھی بہنا تیرا میرا راہ اڈیک دیاں نے کھاندیاں بھی اگو جا کے نے پیندیاں بھی اگو جا کے نے پر جدو بوئے تے آ جان بھرا نو بوتھا نہیں سجانا چاہیے پتہ نہیں میری بہن کچھ منگن آ گئی ہوئے 2 کھولیاں دے کے گھر وچ الوداع کرنا ہے جدوں بعد چ بوئے تے آ جائے متھے تے وٹ پا لینا ہے حضرات منجی دیاں وارث ہمیشہ دھیاں بندیاں نے منجی دیاں وارث ہمیشہ بہنا بندیاں نے کھاندیاں بھی اگلے بوئے تو نے پیندیاں بھی اگلے بوئے تو نے لیکن پھر بھی اپنے بھراواں دے چہرے دیاں بھکھیاں ہوندیاں نے اپنے بھراواں دے چہرے واسطے ترسدیاں نے اوے کیڑا وقت ہوے میرا ویر میرے بوئے تے آ کے دستک دے وے کیڑا وقت ہوے میں اپنے ویر دے جا کے سینے نال لگا میرے آقا حسین لجپان دی بارگاہ وچ عرض کر دے نے آقا جی ساریاں خواہشاں پوریاں ہو گئیاں نے بس مدینے والی سغرا دا دیدار ہو جائے مدینے والی بہن دا دیدار ہو جائے میرے آقا حسین نے زیارت کروائی ہے 2 انگلیاں دے درمیان جڑے ویلے زیارت کروائی ہے کی ویکھیا مدینے دا شہر اس شہر دے وچ مولا علی دا گھر مولا علی دے گھر دے اندر سیدہ سغرا اپنے بھرا دا انتظار پیاں کر رہیاں نے آدیاں نے ویرا صبح ویلے پکھو جاندے نے شام ویلے آ جاندے نے ویرا تو حالی تک مینوں لہن کیوں نہیں آیا او سب پردیسی وطنی آئے اکبر تو بھی موڑ مغارا وعدہ کر کے امڑی جایا ہن لین نایو سارا او شالا مرن نویر کسے دے تے نہ غون نمانیاں پینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا اللہ تواڈی میری حاضری اپنی بارگاہ ماشاءاللہ کیا بات حضرت علامہ عدنان حسن سیالوی صاحب بہت ہی پیارے انداز دے نال اپنی حاضری پیش فرما رہے سن حضرت علامہ مولانا علی اصغر سیالوی صاحب آپ نورانی وجدانی لسانی ایمانی خطاب فرماون گے بچے تے کئی اندر سہ گئے تے تسی جڑے باہر بیٹھو نا تھوڑے اوتے بھی جڑے نا سستی پندی پئی ہے کیونکہ علامہ صاحب دی اس علاقے دے اندر پہلی حاضری ہے تے تھوڑا جاگن دا ثبوت دینا ہے نعرہ تکبیر ماشاءاللہ سارے بولو نعرہ تکبیر سارے بولو سارے نہیں بولے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق
نعرہ حیدری نعرہ حیدری کوئی غمخوار نہ تھا میرے مولا حسین کا